أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الحدي حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أو كما قال الله تبارك وتعالى وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. آمنت بالله صدق الله العظيم. نبی دے جیڑے بھی حبدار ہوندے نبی دے جیڑے بھی حبدار ہوندے اوہی جنت دے صحیح حقدار ہوندے اوہی جنت دے صحیح حقدار ہوندے نبی دے جیڑے بھی حبدار ہوندے اوہی جنت دے صحیح حقدار ہوندے
جو منگنا ہے منگ لے اللہ تو جو منگنا ہے منگ لے اللہ تو وہ بندے کد یہ تو انکار ہوندے وہ بندے کد یہ تو انکار ہوندے نبی دے جیڑے بھی غبدار ہوندے اوہی جنت دے سی حقدار ہوندے فقط زہرا دے بچڑے ہیں جگہ تے فقط زہرا دے بچڑے ہیں جگہ تے نبی تے جیڑے او اسوار ہوندے نبی تے جیڑے او اسوار ہوندے نبی دے جیڑے بھی حبدار ہوندے اوہی جنت دے سی حقدار ہوندے ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام امام المرسلین امام المجاہدین سید الاولین والآخرین سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ واسطے عزیز بھائیو دوستو بزرگو عزت لائق پردہ نشی پردہ دندر سماعت فرمان والی معززات مکرمات میری روحانی ماں بہنوں اللہ سبحانہ وتعالی دی بارگاہ دے اندر دعا ہے کہ پروردگار عالم ساڈا احباب دا اس مقام تے میرے بیٹھنا خطبہ جمعہ سننا سنانا اور یہ فریدہ ادا کرنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑے سبنا دے واسطے نجات دا کامیابی دا ذریعہ اور سبب بنائے اللہ ساڑیاں سہریاں افطاریاں دن دے روزے رکھنا رات دے قیام کرنا ذکر و ذکار نفل و نافل تلاوت قرآن دیگر عبادات ٹوٹیاں پھٹیاں اللہ اپنی بارگاہ اندر قبول فرمائے حضرات محترم رمضان المبارک دا مہینہ جو کہ جاری و ساری ہے اس رمضان دے روزے رکھن تو پہلے اللہ دے گھر دے اندر آ کے نماز ادا کرن تو پہلے زکوٰۃ ادا کرن تو پہلے صدقہ کرن تو پہلے اس بات دا خیال رکھنا ضروری ہے کہ اسی اپنے ماں باپ دا بھی خیال کرنے ہاں یا نہیں اپنے ابو دی عزت کرنے ہاں یا نہیں کر دے اسی اپنی امی دا خیال کرنے ہاں یا نہیں کرنے چونکہ ماں باپ دا خیال اگر نہ کیتا جائے ماں باپ دی عزت نہ کیتی جائے ماں باپ نو راضی نہ کیتا جائے
تو سانو پھر انہاں نیکیاں دا بھی کوئی فائدہ نہیں ہوئے گا۔ ماں باپ دنیا تے بہت بڑی نعمت ہے۔ جس گھر دے اندر ایک بزرگ موجود ہون، اس گھر دے اندر چاہے دولتاں موجود نہ بھی ہون، چاہے دنیا دا مال نہ بھی ہوئے، ککھاں دی کلی ہون دے باوجود بھی اس بندے دا گھر سونے دا محل بن جاندا ہے۔ تو جس گھر دے اندر ماں باپ موجود نہ ہوئن، بھاویں اس گھر دے اندر سونے دیاں ٹیلاں ہی کیوں نہ لگا دیتیاں جان، جتھے ماں باپ زندہ نہ ہون، موجود نہ ہون، اس گھر دے اندر کدی سکون آ ہی نہیں سکتا۔ تو اس واسطے ماں باپ دا خیال کرنا، ماں باپ دی عزت کرنا ساڑھے تے لازم ہے۔ اللہ فرماندے نے انشکر لی والی والدیکا، اے میرے بندے میرا شکریہ ادا کر اور اپنے والدین دا شکریہ ادا کر، رب دا شکریہ ادا کر۔ اور رب تینوں پیدا کرنے والا ہے، تینوں انسان بنان والا ہے، اور اپنے ماں باپ دا شکریہ ادا کر۔ اور تیرے ماں باپ تینوں جنم دین والے، تینوں پالن والے، تیرا خیال کرنے والے، تیریاں عزتاں بنان والے، رب دا شکریہ ادا کر۔ سجدے کر کے، نمازاں پڑھ کے، قرآن پڑھ کے، رب دیاں عبادتاں کر کے رب دا شکریہ ادا کر لے۔ اور ماں باپ دا شکریہ ادا کر، انہاں دے پاؤں دبا کے، انہاں دی خدمت کر کے، انہاں کو دعاواں لے کے۔ تو میرے محترم بھائیو، آج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر انشاءاللہ عظمت والدین دے حوالے دے نال چند باتاں میں کراں گا۔ دعا فرماؤ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ میرے تواڈے محبوب پیغمبر نبیاں دے امام پیغمبر سیدنا و مولانا جناب محمد، میرے نبی دا نام آوے درود ذرا محبت نال، ذوق نال شوق نال پڑھنا ہے تے ساریاں نے پڑھنا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے قلب اطہر تے نادن خون والا رب دا پکیدہ کلام قرآن اس بات دا ذکر فرما رہے ہیں۔ اللہ فرمان دینے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ پاک فرمان دینے وَعَبُدُ اللَّهَ، اللہ دیاں عبادتاں کرو، رب دے سامنے سجدے کرو، رکوع کرو، اللہ تو علاوہ کسی اور دیاں عبادتاں نہیں کرنیاں۔ اللہ پاک نے فرمایا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، کسے چیز نو، کسے اللہ دے بندے نو اللہ دے نال شریک نہیں ٹھہرانا۔ میں قربان جاواں ایک رب دا اعلان، اللہ نے اگے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اللہ فرمان دینے او لوگو
نال نال تسی اللہ دیاں عبادتاں بھی کرنیاں نے اللہ دیاں عبادتاں دے نال اپنے ماں باپ دا خیال بھی کرنا ہے اپنے ماں باپ دی عزت بھی کرنی ہے اپنے ماں باپ دی خدمت بھی کرنی ہے میں قربان جاواں دھیان کرنا کئی ایک مقامات اللہ دے قرآن دے جتھے اللہ نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا اپنی وحدانیت دا ذکر فرمایا نال نال ماپیاں دے نال احسان دا ذکر فرمایا نال نال ماں باپ دی خدمت دا حکم فرمایا میں قربان جاواں اللہ تے قرآن دا دوسرا مقام ہے اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تعبدون إلا الله وبالوالدين إحسانا اللہ میں قربان جاواں اللہ پاک نے فرمایا جدوں میں بنی اسرائیل دے کولوں وعدہ لیا وعدہ کی لیا فرمایا اللہ تعبدو اللہ پاک فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ اسرائیلیاں تو اللہ نے وعدہ لیا لا تعبدون إِلَّا اللَّهَ اللہ پاک تو علاوہ کسے اور دیاں عبادتاں نہیں کرنیاں نے اللہ دیاں عبادتاں کون کیاں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا ماں پیام دیاں خدمتاں کون گیاں ماں باپ دی خدمت کیتی جائے گی ماں باپ دا خیال کیتا جائے گا دھیان کرنا اللہ پاک دے قرآن دا ایک اور مقام توجہ کرنا فرمایا وَوَسَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا اللہ میں قربان جاواں ایک ہے قرآن اللہ دا قرآن فرمایا لوگو اسی انسان نو وصیتاں کیتیاں نے اسی انسان نو سمجھا دیتا ہے اللہ فرماندے نے اسی اپنے بندیاں نو سمجھا دیتا ہے کہ اپنے ماں باپ دا خیال کرنا ہے اپنے ماں باپ دے نال حسن سلوک کرنا ہے اپنے ماپیاں دیاں خدمتاں کرنیاں نے او کائنات دے رہن والے ہو اے ماپیاں دیاں خدمتاں کیوں کرنیاں نے اے ماں باپ نے اے تیری ماں مائیں جن تینوں 9 ماہ تک اپنے پیٹ دے اندر رکھیا جن تینوں اپنے پیٹ دے اندر رکھیا پھر تینوں جناب اپنی چھاتی دا دودھ پلایا جن تینوں 2 سال دودھ پلایا میں قربان جاواں انہاں ماپیاں دیاں قدراں کرنیاں نے آؤ اللہ دے قرآن دا چوتھا مقام دا فرمایا قل تعالوا اتل ما قل تعالوا اتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا کہہ دیو اللہ فرمایا کائنات دے لوگو اللہ فرماندے نے کل فرما دیجئے میرے محبوب پیغمبر جناب محمد
درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اعلان فرما دیو فرمایا اتلو ما غرم ربکم علیکم انہاں لوگانو دس دیو نا انہاں نو سمجھا دیو کہ آؤ لوگو میں توانو پڑھ کے دساں اللہ نے جڑے جڑے کام تواڈے تے حرام کر دیتے نے پہلے نمبر تے اللہ نال شرک کرنا اللہ پاک نے ساڑے تے غرام کر دیتا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا ماں باپ نال احسان کرن دا حکم آیا ماں باپ دی خدمت کرن دا حکم آیا ماں باپ دیاں نافرمانیاں نو ماں پیاں دیاں نافرمانیاں نو اللہ نے تیرے تے میرے تے غرام کر دیتا ہے آو اللہ دے قرآن دا ایک اور مقام پڑھنا چاہنا فرمایا وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اللہ پیغڑا ماں باپ دی عظمت کتنی زیادہ ہے ماں باپ دی شان کتنی زیادہ ہے اللہ اپنی توحید دے نال نال مسئلہ تینوں مینوں ماں باپ دی خدمت والا سمجھاتا جا رہا ہے میں قربان جاواں اے ماں باپ دی عظمت گئے فرمایا تیرے رب نے فیصلہ کر دیتا ہے اے تیرے پروردگار نے فیصلہ کر دیتا ہے عبادتاں رب دیاں ہون گیاں بندگی رب دی ہوئے گی تے عبادت اللہ دیاں تے اللہ پاک فرماتے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا خدمتاں ماں پیان دیاں ہون گیاں ماں پیانا نے احسان کیتے جان گے ماں باپ نال پیار ہوئے گا ماں باپ دی قدر ہوئے گی ماں باپ دا احترام ہوئے گا تے احترام کیویں کرنا ہے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما اللہ فرماندے نے ماں باپ نال تسی احسان گنج کرنے نے ماپیاں دیاں خدمتاں گنج کرنیاں نے اگر ماپے دومیں موجود ہون بڑھاپے نو پہنچ جاون ماں باپ باپ یا ماں دوواں دے وچوں کوئی ایک موجود ہووے یا دوویں موجود ہون انہاں دیاں تسی خدمتاں کرنیاں نے انہاں دا خیال کرنا ہے انہاں دا ادب احترام کرنا ہے تے اس قدر کرنا ہے فرمایا فلا تقل لہما اف ولا تنہرہما اپنے ماں باپ نو تھکے دینا تے دور دی بات ہے اپنے ماں باپ نو گاڑیاں دینا تے دور دی بات ہے اپنے ماں باپ نو گھر دے اندروں نکالنا تے دور دی بات ہے اپنے ماں باپ نو تھپڑ مارنا تے دور دی بات ہے اپنے ماپیاں نو ذلیل کرنا تے دور دی بات ہے اپنے ماپیاں تے تشدد کرنا تے دور دی بات ہے اللہ فرماتے نے فلا تقل لہما اف ولا تنہرہما میں رب یہ بھی گوارا نہیں کردا کہ تسی اپنے ماں باپ نو اف تک دا جملہ بول دیو اللہ پاک فرماندے نے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا تسی اپنے ماں باپ دے نال اچھے اچھے چناؤ لفاظ دا چناؤ اچھا کرنا ہے چون چون کے چنگے چنگے لفظ استعمال کرنے نے نرم نرم لہجے نال اپنے ماں پیاں نال تسی گفتگو کرنے گے ماں باپ دی عزت انج کرنے گے سونے سونے الفاظ ادا کرنے نے انج دے الفاظ ادا ہومن کہ تواڈی زبان دے اندروں جملے نکلن
تواڈے باپ دا سینہ ٹھر جاوے تواڈی زبان دے اندروں جملے نکلن تواڈی ماں دا سینہ ٹھر جاوے تواڈی زبان دے اندروں انج دے جملے نکلن نا کہ تواڈے ماں باپ تواڈے لئی دعاواں کردے رہ جاون میں قربان جاواں کائنات دے رہن والےو انہاں ماپیاں نال پیار کرنا چن چن کے لفظ استعمال کرنے نے کوئی چنگے لفظ استعمال کرنے نے جویں چن چن کے تو تے میں کپڑے خریدنے چن چن کے جناب جتیاں خریدنے چن چن کے جناب گڈیاں خریدنے اسی طرح ہی جناب چن چن کے الفاظ بھی اپنے ماں باپ دے واسطے استعمال کرنے نے اللہ فرماندے نے فلا تقل لهما اف ولا تنهرهما میں رب اف تک دا جملہ بھی ماں پیانو بولیا گوارا نہیں کردا ماں باپ نو اف دا جملہ بھی نہیں آکھنا لوگو شانہ ماں باپ دیاں رب آپ ودائیاں نے لوگو شانہ ماں باپ دیاں رب آپ ودائیاں نے اف تک بھی نہیں کرنی ماں پیانو پابندیاں قرآن نے لائیاں نے لوگو شانہ ماں باپ دیاں رب آپ ودائیاں نے ماما گندیاں نے ٹھنڈیاں چھاواں تے پیو نے گندے دل دیاں راواں اوہ نوجوانا تو کدی سوچے آئی نہیں اپنے باپ دے بارے تو کدی اپنے باپ نو سمجھے آئی کوئی نہیں خدا دی قسم اے باپ تیرا جڑا بینا اے جناب والا تیرے واسطے ہر ویلے فکران دے اندر رہندا تیرے بارے ہر ویلے سوچاں دے اندر رہندا تیرے چہرے دے ایکسپریشن ویکھ کے تیرے چہرے دے اثار ویکھ کے تیرے چہرے نو پڑھ کے تے جناب تیرا باپ سمجھ جاندا ہے میرا پتر دکھ دے اندر ہے سمجھ جاندا میرے بچے نو کوئی تکلیف آ چکی ہے میں قربان جاواں ماما ہوندیاں نے ٹھنڈیاں چھاواں تے پیو نے گندے دل دیاں راواں انہاں ہتھاں اُتے چا چا کے انہاں ہتھاں اُتے چا چا کے تینوں لوریاں سنائیاں نے اف تک بھی نہیں کرنی ماں پیانو پابندیاں قرآن نے لائیاں نے لوگو شانہ ماں باپ دیاں رب آپ ودائیاں نے میں قربان جاواں فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اللہ فرماندے نے اپنے ماں باپ دی عزت انج کرنی ہے کہ اپنے ماں باپ نو اوف دا جملہ بھی نہیں بولنا آج اسی اپنے گریبان اندر ذرا نظر تے پائی کیا اسی اپنے ماں باپ نال انج دا ہی سلوک کرنے ہیں کیا اسی اپنے ماں پیاں دا انج ہی خیال کرنے ہیں نہیں میرے محترم بھائیو ماں باپ نو ستانا تے دور ہے گاڑیاں دینیاں تے دور ہے ماں باپ نو اف دا جملہ بھی اگر کوئی بولے تے رب فرما رہے نے میں یہ بھی گوارا نہیں کردا یہ ہے عظمت والدین اللہ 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 میں قربان جاواں کائنات دے رہن والے ہو ماپیاں دی عظمت تینوں اللہ دا قرآن سنایا تینوں میں کن نبی پاک دا فرمان سناواں مسلم شریف دے اندر باب بر الوالدین اے باب ہے والدین دی عظمت دا والدین دی حقوق دا مسلم شریف دے اندر 6501 نمبر حدیث موجود ہے تے میرے محبوب پیغمبر دے یار حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دے رے جا رجل الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال من احق الناس
بحسن صحابتی نبی پاک دے کولے کان والا آیا ایک بندہ چلدا چلدا آیا آ کر کے کہندا ہے اللہ دے نبی جی مینوں اے تے دسو نا من احق الناس بحسن صحابتی کیڑا بندہ زیادہ میرے حقدار ہے میرا گدار ہے میں کدیاں خدمتاں کراں میں کدا خیال کراں میں جدے نال احسان کراں کیڑا زیادہ حقدار ہے تے میرے آقا فرماندے نے کالا امو کا تیری ماں ہے وہ کہندا سما من سونےو پھر کیڑا بندہ ہے میرے آقا فرماندے نے کالا امو کا تیری ماں ہے سما من سونےو پھر کون ہے فرمایا کالا امو کا تیری ماں ہے فرمایا سما من میرے نبی جی اس تو بعد کون ہے میرے آقا فرماندے نے کالا ابو کا تیرا ابو ہے تین مرتبہ میرے محبوب پیغمبر نے فرمایا تیری ماں زیادہ حقدار ہے تو اپنی ماں دی خدمت کرے تو اپنی ماں دا خیال کرے پھر میرے نبی نے فرمایا تیرا ابو تو اپنے ابو دا بھی خیال کریا کر اس حدیث تو اے ثابت نہیں ہوندا اس حدیث دا اے قطن مفہوم اے نہیں مطلب اے نہیں ہے کہ باپ دا مقام کوئی نہیں باپ دی عزت کوئی نہیں باپ دا مرتبہ کوئی نہیں نانا باپ دا مرتبہ پوچھنا چاہنا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرما دینے سنن ابن ماجہ دے اندر 6,363 نمبر حدیث موجود ہے میرے محبوب پیغمبر فرما دینے الوالد اوسط ابواب الجنہ الوالد اوسط ابواب الجنہ اگر ماں دے پیران دے ہیٹھ رب نے جنت رکھی ہے یاد رکھ لے نوجوانا اللہ پاک نے باپ نو جنت دا مین گیٹ بنا دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا غور کرنا دھیان کرنا میرے محبوب پیغمبر نے فرمایا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میرے محبوب پیغمبر دے کولے کان والا آیا آ کر کے کہندا ایو العمل احب الاللہ ایو العمل احب الاللہ اللہ دے محبوب پیغمبر جی مینوں اے تے دسونا کہ اللہ دے ہاں کیڑے زیادہ محبوب عمل نے کیتے جان والے نامال کیڑے رب نو زیادہ پسند نے تے میرے آقا فرماندے نے آن والے آقا سن لے الصلاۃ لوقتی گا نماز نو وقت دے اتے ادا کرنا نماز نو دے وقت دے اتے ادا کرنا اللہ نو بڑا پسند ہے نماز تو بعد رب دی عبادت تو بعد اللہ دے محبوب پیغمبر نے فرمایا فرمایا گوا بر الوالدین ماں باپ دا خیال کرنا ماں باپ دے نال احسان کرنا ماں باپ دی خدمت کرنا اللہ نو بڑا محبوب عمل لگدا ہے اس تو بعد فرمایا جہاد فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر جہاد کرنا ایتھوں یہ پتہ لگیا نمازاں پڑھیاں ساڈے تاں کام آن گیاں روزے رکھے ساڈے کام تاں آن گے جی اسی اپنے ماپے دا خیال کرتے ہوئے جی اسی اپنے ماپیاں نال محبت کرتے ہوئے جی اسی اپنے ماپیاں نال پیار کرانگے میں قربان جاواں نماز تو بعد اگر کوئی عمل اللہ نو پسند ہے نوجواناں تیرے ماں باپ دی خدمت کرنا تیری خدمت کرنا رب نو پسند ہے اللہ اللہ میں قربان جاواں محمد عائشہ صدیقہ حنیقہ غفیفہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے محمد فرما دیاں نے میرے محبوب پیغمبر فرما دینے کائنات دے رہنا لے ہو جدو اللہ پاک نے مینوں آسمانہ دی سیر کرائے گے جدو میں جناب والا معراج دی رات رب دی جنت دا سیر کرنے واسطے گیا جنت دے نظارے کرنے واسطے جدو میں گیا گا تے میرے آقا فرما دینے میں کی ویکھیا کہ جنت دے
اندر رب دے قرآن پڑھن دیاں آوازاں پیاں آ رہی نے، رب دا قرآن پڑھیا جا رہا ہے، کوئی بڑی خوبصورت آواز دے نال، بڑے خوبصورت لہجے دے نال اللہ دا قرآن پڑھدا پیا ہے۔ میں قربان جاواں تے میرے آقا فرماندے نے، میں جبریل امین دے کولوں پوچھیا، میں آکھیا جبریل ہے جڑا بندہ قرآن پڑھدا پیا ہے کون خوش نصیب بندہ ہے، ایک کیڑا خوش نصیب بندہ ہے جدے قرآن پڑھن دیاں آوازاں رب دی جنت دے اندر آ رہیاں نے، کون ہے جڑا رب دی جنت دے اندر قرآن پیا پڑھدا ہے؟ تے جبریل امین نے عرض کیتیاں سونےو اے تہاڈا غلام ہے، تہاڈا دیوانہ ہے، تہاڈا یار ہے، اے تہاڈا صحابی ہے حضرت حارثہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت حارثہ جنت اندر قرآن نہیں پہ پڑھ دے بلکہ دنیا تے زمین تے قرآن پڑھ دے پے نے، انہاں دے قرآن پڑھن دیاں آوازاں رب دی جنت اندر آ رہیاں نے۔ تے میرے آقا جدو واپس آئے تے میرے نبی نے آ کر کے واقعہ سنایا، حضرت حارثہ دے کولوں پوچھیا گیا، میرے آقا فرماندے نے حارثہ یار مینوں دس تے سی کیڑا عمل کرنا ہے، کیڑی تو خوبی اپنائی پھرنے جدی وجہ تو تینوں رب نے اتنا مقام دے چھڈیا ہے، تو قرآن زمین تے پڑھنا ہے، اللہ تیرے قرآن دیاں آوازاں جنتاں دے اندر سانو سنائی دے رہا ہے۔ میں قربان جاواں حضرت غار سردہ کر دے نے محبوبہ اور تے عمل دا مینوں پتہ کوئی نہیں، میں اپنی ماں دیاں بڑیاں خدمتاں کرنا وا، میں اپنی ماں دیاں بڑیاں خدمتاں کرنا وا، میں اپنی ماں نال بڑا پیار کرنا وا، میں اپنی ماں دا بڑا خیال رکھنا وا، میں اپنی ماں دے نال بڑیاں شفقتاں کرنا وا، میں اپنی ماں دا گھر ویل خیال رکھن والا حارثہ تے اللہ نے اس دی برکت دے نال ماں باپ دی خدمت دے صدا اللہ نے دیتا کہ اللہ پاک نے اتنا مقام دے چھڑے ہے، زمین تے قرآن پڑھ دے تے رب جنتاں دے اندر اللہ کا وعدہ سنائی دیندہ ہے۔ میں قربان داواں اے شان تے مقام اگر ملے ہے حضرت حارثہ نو تے ماں باپ دی خدمت کیتے ملے ہے، اللہ میں قربان داواں کائنات دے رہنا لے ہو۔ حضرت حارثہ نو عزتاں ملیاں تے قرآن دی وجہ تو تے ماں باپ دی خدمت دی وجہ تو، توجہ کرنا غور کرنا حضرات محترم، آج تیرے ماں باپ زندہ نے، خدا دی قسم انہاں دیاں قدراں کریا کر، اپنے ماپیاں نو ذلیل نہ کریا کر، اپنے ماپیاں تو نفرت نہ کریا کر، خدا دی قسم اوے تو نہیں جاندا انہاں تیرے واسطے کی جناب محنتاں کیتیاں نے۔ بچپن دیاں گلاں تے کدی یاد کریا کرنا، جدو چھوٹا جتنا گناہ سہنا تو جناب بستر دے تے پیشاب کر دیندا تے تیری ماں تیرے کپڑے تبدیل کر لگیاں کراہت محسوس نہیں سی کر دی، تینو جناب والا سکیاں پا دینا تے آپ گلی جگہ تے پہ جانا، خود بکھیاں رہ کے تیرے منہ دے اندر لقمے ڈال دینے، تیری ماں دیاں تیرے نال وفاواں نے، تیرے باپ دیاں تیرے نال وفاواں میخنا، تیرا باپ نہ رات ویندا نہ دن ویندا، تیرا باپ نہ تیری خاطر سکون کردہ راتانو ملا فیکٹریاں دے اندر جا کے تیرا باپ مزدوریاں کریا کردہ، تیرا باپ راتانو جا کے پارے دیا کردہ، سکوٹی کیا کردہ۔ میں قربان جاواں کتے دن دے اندر سخت دھوپاں دے اندر سر دے اوپر بالٹی اٹھا کے تیرے فیوچر واسطے، تیرے مستقبل واسطے، تینو چنگا بنان واسطے، تینو پڑھان واسطے، تینو لکھان واسطے تیرا بڑھا باپ مزدوریاں کردہ رہ گیا وے۔ آج تو جوان ہو گیا ہے، اپنے باپ تو نفرتاں کرنیاں شروع کر دیتیاں نے، آج تو جوان ہو گیا ہے، اپنے
تینو بھول گئیاں نے اج جوان ہو گئے ہیں تیرے دل دے اندر باپ دی محبت ہی مک گئی ہے اج جوان ہو گئے ہیں اپنی بیگم دے پیچھے لگ کے اپنی ماں نو گالیاں دینیاں شروع کر دینا اپنے باپ نو گالیاں دینیاں شروع کر دینا کئی انج دے نوجوان بدبخت بھی ویکھے نے کہ جنہاں نے جناب جائیداداں دی خاطر جنہاں نے جناب پیسے دی خاطر اپنیاں ڈیمانڈاں پوریاں کرن دے واسطے اپنے سکے باپ نو بھی قتل کروا دیتا وے لاہور دے اندر ایک نوجوان ہے وہ دے بارے پتہ لگیا کہ جناب والا 10 لاکھ روپیہ منتھلی لین والا ہے اپنے باپ تو خرچہ جناب 10 لاکھ روپیہ مہینے دا لیندا ہے تے وہ دے باپ نے جناب والا ہر ویلے انہوں دے دینا کدی بھی انکار نہ کرنا ایک دن کہن لگیا ابو مینوں 30 لاکھ روپیہ مہینے دا چاہیدا ہے باپ نے متھے تیرے لی نہیں آن دیتی باپ نے نک نہیں وٹیا باپ نے انکار نہیں کیتا پتر نو کہندا پترا اے تیرا میں باپ تیرے واسطے تے پیا کمانا ہاں تیری خاطر تے میں دیہڑیاں مزدوریاں تے ملا چلا رہا ہاں 30 لاکھ بھی تو لے لوے تے کوئی پرابلم نہیں ہے ایک دن جدا ہویا اے جناب والا باپ نو کہن لگیا ابو 2 کروڑ روپیہ چاہیے میں اپنی جناب گرل فرینڈ نو میں 2 کروڑ روپیہ دی گڈی لے کے دیواں گا تے باپ نے آکھیا پترا فضول خرچیاں نہیں کری دیاں حالات بدلن لگیاں بندے دے پتہ نہیں لگدا کدو ماڑا ٹائم آ جاوے تے فضول خرچیاں نہ کریا کر اتنی بات نے جناب والا اپنے ذہن تے سوار کی تھی ناراض ہو کے چلا گیا تے جا کر کے جناب شوٹراں نو پیسے دے دیتے نے جا کر کے قاتلانوں پیسے دے دیتے نے اس ظالم نے اپنے باپ نو قتل کروا دیتا وے ہائے میرے اللہ اور اینج دے بدبخت خدا دی قسم کائنات دے رہنا لیو نہ دنیا تے سکھ پا سکدے نے نہ آخرت دے اندر سکھ پا سکدے نے لہذا اپنے ماں باپ دی قدر کریا کرو ماں پہ زندہ نے خدا دی قسم دنیا دی ہر ایک دولت تیرے کولے موجود ہے اوے نوجوان جدو ماں پہ زندہ ہون گے تیرے تے کوئی پریشانی آئے گی تیرے تے کوئی مصیبت آئے گی تیریاں پریشانیاں دا حل سوچن والا تیرا باپ موجود ہوئے گا جے تیرے تے کوئی دکھ آئے گا دکھ بنڈان والا تیرا باپ موجود ہوئے گا جدو دنیا تو ٹر گیا پھر تیرے دکھڑے بنڈن والا کوئی نہیں ہوئے گا تیرا سغارہ بنن والا کوئی نہیں ہوئے گا خدا دی قسم پھر جا کر کے قبرستان اپنے باپ نو ملیا کریں گا جا کر کے قبرستان اپنے باپ دی ٹیری تے بہ کے رویا کریں گا آوزاری کریا کریں گا بڑے سوال کریا کریں گا بڑیاں گلاں کریا کریں گا لیکن تیرا باپ کو نہیں بولے گا تینوں کوئی جواب نہیں ملے گا اوہ نوجوانہ تینوں جواب دین والا تیرا باپ موجود نہیں ہوئے گا قبر دیتے بیگ جندہ مرضی بھی رو لوے تیری ناگجواں نو صاف کرنے والا تیرا باپ موجود نہیں ہوئے گا قبر دندروں کدی بھی تیرے ابو نے باہر نہیں آنا تے جدو تیرے تے مشکل آئے گی پریشانی آئے گی بے کر کے کدی کلا سوچے گا آکھے گا آج میرا ابو موجود گندا آج میرا باپ موجود گندا اے جڑا دکھ آیا اے جڑی پریشانی آئی ہے کاش میرا ابو موجود گندا میں اپنے ابو نال مشورے ہی کر لیندہ میں اپنے ابو دے کولوں کوئی نہ کوئی صلاح ہی لے لیندہ میرا باپ دنیا تو ٹر گیا وے مینوں سلامہ دین والا کوئی نہیں رہ گیا میرا باپ دنیا تو ٹر گیا وے میرے دکھڑے وڈان والا کوئی نہیں رہ گیا میں قربان جاواں ماں باپ دیاں
خدمتاں ماں باپ دیاں شاناں رب نے بڑیاں بنائیاں نے قربان جاواں کائنات دے رہن والے ہو ماپے ٹر جان گے پچھوں روندا پھرے گا ماپے ٹر جان گے پچھوں روندا پھرے گا گلاں انہاں دیاں جگ نو گلاں انہاں دیاں سب نو سنوندا پھرے گا خدا دی قسم کدی بہ کے یاراں دے اندر کدی اپنے بیلیاں دے اندر بہ کے آکھے گا او یارو میرا باپ دنیا تو ٹر گیا کوئی مشکل ہوندی میرا ساتھ دیا کردا مینوں کسے چیز دی لوڑ ہوندی میرا اپو مینوں لے کر کے دیندا تے اج میرا باپ ٹر گیا مینوں دیاں بڑیاں یاداں آ رہیاں نے اللہ اللہ میں قربان جاواں ماپے ٹر جان گے پچھوں روندا پھرے گا گلاں انہاں دیاں جگ نو گلاں انہاں دیاں سب نو سنوندا پھرے گا ماپے ٹر جان گے پچھوں روندا پھرے گا باپ پتراں دے لئی ایتھے رلدے نے ویکھے باپ پتراں دے لئی ایتھے رلدے نے ویکھے اکھاں وچوں زارو زار گنجو ڈھولدے نے ویکھے اکھاں وچوں زارو زار گنجو ڈھولدے نے ویکھے اج کر لے تو قدراں نہیں تے اج کر لے تو قدراں نہیں تے پچھتوندا پھرے گا ماپے ٹر جان گے پچھوں روندا پھرے گا میں قربان جاواں رب کائنات دا قرآن فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما ماں باپ دنیا تے زندہ ہون نا تے بندے تے جتنی مرضی بھی بڑی مصیبت آ جاوے بندے نو یہ امید ہوندی ہے یقین ہوندا ہے کہ ماں باپ زندہ نے کوئی پریشانی والی گل نہیں تے جدوں ماپے دنیا تو ٹر جاندے نے بندہ نکراں چ لگ لگ کے روندا ہے کدی قبرستان جا کے روندا ہے کدی کتے جا کے روندا ہے لیکن کوئی صداواں سنن والا نہیں ہوندا کوئی بہ کے مشورہ دین والا نہیں ہوندا کوئی دکھڑے ونڈان والا نہیں ہوندا اج ماں باپ زندہ نے اللہ دا شکریہ ادا کر انہاں دی خدمت کر انہاں دے کول دعاواں لے خدا دی قسم تیرے ماں باپ پیسیاں دے بھکھے نہیں تیرے ماں باپ تیریاں کمائیاں دے بھکھے نہیں تیرے ماں باپ اگر بھکھے نے تو تیری چاہت اور پیار دے بھکھے اللہ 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 میں قربان جاواں کائنات دے رہنا لے ہو انہاں ماپیاں نال احسان کریا کرو ماپیاں دیاں خدمتاں کریا کرو اے ماں باپ نو تیریاں کمائیاں دیاں دوڑاں کوئی نہیں نے انہاں ماپیاں نو تیریاں دوڑتاں کوئی نہیں چاہی دیاں ایک پتر جناب والا باہر لے ملک چلا جاندا ہے نا تے جا کر کے جناب 2 4 5 سال گزار دیندا ہے تے جدوں واپسی دا شیڈول بندا ہے تے اپنی ماں نال گل کردا ہے کہندا نہیں اماں میں جناب والا پنڈ آنا چاہنا اپنے گھر آنا چاہنا وا میرے یاراں رشتہ داراں تے سجنا بیلیاں نے مینوں بڑیاں ڈیمانڈاں کر دتیاں نے کسی آکھیا میرے واسطے موبائل لئی آویں کسی آکھیا میرے لئی تو گھڑی لئی آویں کسی آکھیا میرے لئی فلاں چیز لئی آویں نہیں اماں میرا دل کردا ہے کہ میری ماں بھی مینوں کوئی ڈیمانڈ کر دے میرا دل کردا ہے میری ماں بھی مینوں کوئی حکم لگاوے تے میں اپنی ماں دے واسطے ایتھو باہرلے ملک دے اندروں کوئی تحفہ لے کے آواں میں اپنی ماں دے واسطے کوئی جناب تحفہ لے کے آواں تے ماں دیاں اکھیاں دے اندروں گنجو ڈل پیندے نے
تے ماں رو کر کے کہندی ہے وے پترا مینوں تیرے گفٹاں دی لوڑ کوئی نہیں مینوں تیریاں چیزاں دی لوڑ کوئی نہیں وے بچیا 5 سال گزر گئے نے تیرا چہرہ ویکھن نوں ترس گئیاں تیرے مکھڑے نوں ترس گئیاں میریاں اکھاں انج کرنا تو جلدی آ جا تے مینوں آ کے اپنا چہرہ وکھا دے جدوں تو مینوں آ کے مل لویں گا تے مینوں پیسے نہیں مجھے دے مینوں پیسے بھی مل جان گے مینوں سارے گفٹ بھی مل جان گے میں قربان جاواں کائنات دے رہن والیو انہاں ماپیاں دیاں وفاواں ویکھیا جے انہاں ماپیاں نال پیار کریا کر خدا دی قسم اے تو نہیں جاننا جدوں ماپے ٹر جاندے نے اودوں گڑیاں دے ککھاں نال گھوڑیاں کھو جانا پیندا وے جنہاں دے ماں باپ ٹر گئے انہاں دے کولوں پوچھ کے تے ویکھنا جدا دنیا تو باپ ٹر جاوے خدا دی قسم عید والا دن ہوندا اے عید والے دن پھٹے پرانے کپڑے پھانے پہ جاندے نے جدوں ماں باپ دنیا تو ٹر جانا خدا دی قسم ٹوٹیاں جتیاں پا کے تے عیداں پڑھنیاں پہ جاندیاں نے پرانے کپڑیاں دے اندر عیداں پڑھنیاں پہ جاندیاں نے لوگاں دیاں گلاں تے رشتہ داراں دے تھپڑ تے سہنے پہ جاندے نے جدوں باپ ٹر جاوے خدا دی قسم رشتہ دار نفرتاں کرن لگ جاندے نے جنی دیر باپ زندہ ہووے اونی دیر سارے قدراں کردے نے جنی دیر اماں زندہ ہووے اونی دیر سارے قدراں کردے نے تے جدوں ماں ٹر جاوے جدوں باپ ٹر جاوے پھر کوئی کسے نوں یاد کرنا والا نہیں ہوندا عیداں دے دن آمن شادیاں دے دن آمن کوئی کسے نوں خوشی دے اندر شریک کرنا گوارا نہیں کردا جنہاں دے ماپے ٹر جاندے نے عید دا دن ہوئے گا ویکھ لیا جے لوکاں دے بچے خوشیاں منا رہے ہوندے نے لوکی خوشیاں منا رہے ہوندے نے لوکاں دے بچیاں سونے سونے کپڑے پائے ہوندے نے او لوکاں دے بچیاں سونیاں سونیاں جتیاں پائیاں ہوندیاں نے تے جنہاں دے ماپے موئے ہوندے نے او بڑے پرانے کپڑے پا کے تے اکھاں دے اندروں گنجو بگارے ہوندے نے انہاں نوں کدی جا کے پوچھی تے سینا آج خوشیاں دا دکھاڑا آیا ہے آج تے جناب خوشیاں منان دا دن آیا ہے لوکاں دے بچیاں نے بڑے سونے سونے کپڑے پائے ہوئے نے لوکاں دے بچیاں نے سونیاں سونیاں جتیاں پائیاں کوئیاں نے تے تسی بڑے پرانے کپڑے کیوں پہنے ہوئے نے ٹوٹیاں جتیاں کیوں پائیاں کوئیاں نے جواب تینوں اے ملے گا او کہنے کے گل سنو نا چاچو جی انکل جی بات یہ ہے کہ اے جڑے بچے خوشیاں پہ مناندے نے جنہاں نے سونیاں جتیاں اج پا لیاں نے جنہاں نے سونے کپڑے اج پا لے نے انہاں دے ماں باپ دنیا تے موجود نے انہاں دا ابو دنیا تے موجود ہے جنہاں سونے کپڑے پائے نے انہاں نوں کپڑے لیا کے دین والا انہاں دا ابو موجود ہے جنہاں نے سونیاں جتیاں پائیاں نے انہاں نوں جتیاں لیا کے دین والا انہاں دا باپ موجود ہے جنہاں نے کپڑے پائے نے سونے سونے پائے نے انہاں نوں کپڑے پان والی انہاں دی ماں دنیا تے موجود ہے اسی کپڑے پائیے تے کیویں پائیے سانو لیا کے دین والا ساڈا باپ موجود کوئی نہیں ہے سانو جتیاں لیا کے دین والا ساڈا ابو موجود کوئی نہیں سانو جناب والا جتیاں کپڑے پوان والی ساڈی ماں موجود کوئی نہیں ہے انہاں دیاں خوشیاں تے غم دے اندر بدل جاندیاں نے جنہاں دے ماپے دنیا تو ٹر جاندے نے لہذا انہاں ماپیاں دیاں قدراں کریا کر اپنی ماں نوں گالیاں نہ دیا کر اپنی ماں نوں برا نہ آکھیا کر اپنی بیگم دے پیچھے لگ کے ماں تو نفرت نہ کریا کر چیزاں چھپا کے گھر دے اندر نہ لے کے جایا کر کتے تیری ماں تیرے کولوں نہ لے لوے خدا دی قسم تو نہیں جاندا
رات دا ٹائم گندا ہے تیری بیوی بھی آرام کر دی گندی ہے تیرے بچے بھی آرام کر دے گندے نے تے جدو تیری ماں تیرے واسطے مصلا بچھا کے راتانو دعاواں کر دی گندی ہے تیرا باپ تیرے لئی دعاواں کر دا گندا وے او کائنات دے رہنا لیو اس رمضان دے اندر جیدہ جیدہ ماں باپ جدے تے ناراض خدا دا واسطے انہوں منا لو نہیں تے بغاراں ٹر گئیاں دوبارہ نہیں ملیا کر دیاں ہائے ہائے میرے اللہ انہاں باواں نال پیار کے کریا کر محبت کریا کر کیونکہ ماں دی وفا انج ہویا کر دیئے ایک بندے نے میں نو گل سنائی گے جناب والا اکاڑا شہر دے اندر بنگلہ کو گیرہ دا ایک بڑا وڈا ڈاکو سینا بڑا جناب لڑائیاں کرنے والا قاتل قسم دا آدمی اے جناب والا پکڑیا گیا جیل اندر چلا گیا انہوں عمر قید دی سزا سنا دیتی گئی ہے سائیوال جیل دے اندر چلا گیا انہوں عمر قید ہو گئی ہے تے ایدی ماں دنیا تے موجود ہے ایدی اماں دنیا تے زندہ ہے نہ بڑھڑی جی مائی ہے اے بڑھڑی ماں نے کی کرنا اپنے بچیاں دے کولوں ایدے ہور بھی تے 5-6 اور پتر بھی گئن لیکن اپنے پتر دا بڑا خیال کر دیئے سیانے کہندے نے پتر جگانوں گندہ گوے لیکن ماں اپنے پتر نو گندہ نہیں کہندی لیکن ماں اپنے بچے نو کدی بھی بندہ نہیں کہندی اے ماں نہ ماں کہندی ہے لوکاں دے واسطے ڈکیٹ ہوئے گا لوکاں دے واسطے قاتل ہوئے گا لوکاں دے واسطے شرابی ہوئے گا لوکاں دے واسطے کبابی ہوئے گا لیکن میرے واسطے تے میرا پتر ہے اے میرے واسطے میرا جگر دا ٹکڑا وے انہیں جناب والا ہر جناب منگل نو جایا کرنا اپنے پتر دی ملاقات دے واسطے جیل دے اندر جاندی رہی ہے کوئی 10 سال دا عرصہ گزر گیا 10 سال گزرن تو بعد نہ اے جناب والا ملاقات دا ٹائم آیا تے ایدے گولے پیسے موجود کوئی نہیں نے انہیں اپنے بچے آنو آکھیا انہیں دوسرے پترانو آکھیا میرے او بچے ہو انہیں کرو نا میں نو کو جو پیسے دے دیو میں تھوڑے ویر دی ملاقات کر کے آ جاواں تے کہن لگے نہیں اماں اے ساڑے ویر دا نہ لیا کر اسی تے انہوں نہیں سی آکیا تو ڈکیٹیاں کریا کر اسی تے انہوں نہیں سی آکیا تو چوریاں کریا کر اسی تے نہیں سی انہوں آکیا کہ جناب قتل کریا کر ساڑے کہن تے انہیں جیلہ نہیں ویکیاں تیرا پتر تو جانے تے تیرا پتر جانے اے جناب والا ماں نو پیسے دین تو انکار کر چھڑے آوے تے ماں نا ماں دا جگرہ کون ویکھے ماں دا دکھڑا کون سمجھے اے ماں رو کر کے جناب اللہ دے سامنے اپنی عارضہ پہ گزار دیئے ایدے کولے جناب والا کو 50-60 روپیہ موجود نے انہیں جگیتا جناب فیصلے کاڑے ہو چلیے تے سائیوال دی گڈی دی اندر ایک سیڑ دا کرایا موجود ہے لگا کر کے تے چلی گئی ہے او تو رکشے جو گئے بھی پیسے جے بندر موجود کوئی نہیں ہے تے جے بندر کوئی اور بھی پیسہ موجود نہیں ہے جدے نال فروٹ خریدیا جاوے پتر دکانے جدے جناب روٹیاں تے آلہ ڈشاں خریدیاں جامن پتر کھانے اے جناب کی کر دیئے نا انہوں 10 روپیے لگے 10 روپیاں دے 2 مرود لے کر کے تینے ہاتھ دے اندر پکڑ لے تے سفر کر دی 15-20 کلومیٹر پیدل سفر کر دی گئی ہے جا کر کے جدو جیل اندر پہنچیے نا ادھر ملاقات دا ٹائم بھی ختم ہو جاندہ ہوئے جی ملاقات دا ٹائم بھی مک گیا تے اے ماں نا ماں اپنے پتر نو ویکھن تو بغیر سوکھ نہیں لے سکتی ہے پتر نو ویکھن تو بغیر ماں دا دل کدو ٹھر سکتا ہے پتر دے دیدار کرم تو بغیر ماں کے میں راضی ہو سکتی ہے اے ماں نے منتاں کیتیاں ترلے پائے پولیس والیاں دے پیر پکڑے نے اللہ دا واسطہ دے میں نو اپنے پتر دا دیدار کر لین دیو اے پولیس والیاں نے شفقت کی تھی ہے انہوں جناب پتر دی ملاقات واسطے اندر جان دیتا
जंगलियां दे अंदर अपने पुत्र नूं वेखिया, 2 मरूद ने, भुख लगी, सफर बड़ा लंबा 20 किलोमीटर पैदल करके आईए, ते मरूद एक तोड़िया ते अद्धा खा लिया, ते लिया करके जे पुत्र नूं पेश कर देंदी है, कहंदी है वे बच्चिया मैनू रब वास्ते माफ कर देवी, ऐ मैं तेरे वास्ते 2 अमरूद ले सन, लेकिन मैनू भुख लगी है ते मैं अद्धा खा चुकी हाँ, मैं अपने जिगर दे टुकड़े वास्ते लै करके आई सा। ते इंज करके पुत्र दियां नजरां मां दे कदमां ते पईयां ने, मां दे पैर सुज चुके ने, मां दे पैरां दे अंदरों खून जारी हो गया है, मां दे पैर दे अंदर एक जुत्ती दा पैर मौजूद है, दूसरे पैर अंदर जुत्ती भी मौजूद कोई नहीं, ते जड़ा पाया होया वो भी टुटिया होया है, ते पुत्र दियां ठीकरां निकल गईयां, ते कहंदा काश मां मैं जुर्म ही ना करदा, अज तू मेरी खातर इतना जलील पई गुनी है, अज तू मेरी खातर इतना दुखां दा सामना करनी पई है, ते मां भी उच्ची उच्ची रोन लग जांदी है। गल्लां बातां मुकियां, जनाब गुफ्तगू खत्म हुई है, जनाब वाला मां वापस आ गई है, पुलिस वाले कहंदे नहीं अम्मा जल्दी कर खत्म हो गया टाइम, हाथ बन के खड़ी हो गई, कहन लगी वे पुत्रो रब दा वास्ता जे हो सकदा मेरे पुत्र दा आखिरी दीदार होवे, दोबारा इस मां दे कोलों आया ही ना जावे, हाय मेरे अल्लाह। ते इंज करके गल्लां करदियां दसिया पुत्रा तेरी मां को पैसे मौजूद कोई नहीं सन, नहीं ते तेरी मां तेरे वास्ते कुछ और खान नूं लै आउंदी, तेरी मां तेरे वास्ते कुछ और खान दा समान लै आउंदी। वे पुत्रा तेरे भरावां ने मैनू इनकार कर दिता वे, तेरे भरावां ने मैनू इनकार कर दिता वे, ए भरा भी छड्ड जांदे ने जदों मापे टुर जाण, सके भरा दे नहीं बनिया करदे, हाय हाय मैं कुर्बान जावां। ये मां चली जाती है, जदों अगली मुलाकात का मौका आया, ये पुत्र जनाब अपनी मां नूं ढीकदा रह गया, पुत्र अपनी मां वल्ले इंज करके जनाब निगाहां उठांदा रह गया, हुण मेरी मां आएगी, हुण मेरी मां आएगी। 2 बज के टाइम खत्म हो गया मुलाकात का, ते जदों जनाब मुलाकात का टाइम मुक्या ना, ये चला गया अगली मुलाकात, ये भाइयों ने की कीता वे, ये मां दुनिया तो टुर गई है, ये मां दुनिया तो जनाब चली गई है, अल्लाह नू प्यारी हो गई है। ये भाइयों ने नाले एक रुका लिखिया ते एक चिट लिखी है, कुछ पैसे दिते पिंड दे नाई नू, कुछ समान दिता, कुछ कपड़े दिते ने, ते नाले एक रुका लिख के दिता भी तेरी मां दुनिया तो टुर गई है। ये नाई गया मुलाकात करने वास्ते, मुलाकात की ते आखिया वे अल्लाह वाले आ तेरे भरावां कुछ समान दिता है ते नाल रुका दिता है, रुके ते की लिखिया कि तेरी मां जदों तेनू मिल के आई है, ना दिने सुती है ना रात सुती है, वो तेरे गम दे अंदर रोई जा रही सी, तेरे गम दे अंदर तेरा नाम लै लै के रोंदी रही है, रो रो के अल्लाह नू प्यारी हो गई है। वो कहंदा तू मैनू अज पिया दसना मैं, तू मैनू अज आके तलावा पिया देना, मैनू ते पिछली मुलाकात ही पता लग गया सी, वो जेड़ी मां टुटियां जुत्तियां पा के किराए विजे बंदर ना होवन पैदल सफर करके जेड़ी आ सकती है, ओ मां ते जनाबे वाला नंगे पैरी भी मेरी मुलाकात वास्ते आ सकती सी। ए मावां दियां वफावां बंदिया याद कर लै, अपने अब्बू दियां वफावां याद करना, खुदा दी कसम है मापे दुनिया ते बच्चियां दे वास्ते जाना दे देंदे ने। ओए मावां वर्गा जग ते कोई नहीं और मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां, मावां वर्गा जग ते कोई नहीं और मियां, नहीं ते पुछ उन्हां जेड़े बैठे ने मावां टोर मियां। यादां ने आउंदियां मां दे
ہتھوں پیڑ دیاں یاداں نے آندیاں ماں دے ہتھوں پیڑ دیاں ماواں باجوں لذتاں کوئی نہیں جین دیاں ماواں باجوں لذتاں کوئی نہیں جین دیاں کسے بھی شے دی بھاویں نہ ہووے توڑ میاں نہیں تے پوچھو نانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں اوے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھنی رو رو جھلے ہو جاندے ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھنی رو رو جھلے ہو جاندے لنگ دیئے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو نانو جڑے بیٹھے نے بابل ٹور میاں باپ مرے تے لاگے کوئی نہیں بیندائے باپ بنا پھر لک لک رونا پیندائے لنگ دیئے ساری باقی زندگی بور میاں نہیں تے پوچھو نانو جڑے بیٹھے نے ماں پہ ٹور میاں فرمایا فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما اللہ کے دعا ہے اللہ پاک سانو سارے نو ماں باپ دے نال صحیح معنی اندر پیار محبت کرن دی توفیق نصیب فرمائے اللہ سانو صحیح معنی اندر اپنے ماپیاں نو سکھ دین دی توفیق نصیب فرمائے اللہ جنہ دے ماپے دنیا تو ٹر گئے اللہ کڑور جنت نصیب فرمائے جنہ دے زندہ نے اللہ پاک تا دیر سایہ سلامت رکھے آخر دعویٰ ان الحمدللہ رب العالمین